أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وللآخرة خير لك من الأولى صدق الله العظيم وعز سامعين السلام عليكم میں انتہائی دل دیا تھا گریہ نال مبارک بات پیش کرنا جناب ظفر اللہ صاحب نوران دے صاحبزادگانوں اور انجمن ملاد کمیٹی دے ہر فرد نو جنہاں نے بڑے حسین انداز نال آقا دی بزم نو سجایا ہے میں دعا کرنا اللہ سب دی نوکری حضور دیاں ولیال زلفاں دے صدقہ مبارکش قبول فرمائے میرے برادر اکبر علامہ عمران فریدی صاحب آپ نے حکم فرمایا میں جامعہ فریدی سائیوال تو میں بھی حاضر ہو گیا لیکن حضور تشریف لے آئے نہیں جنہوں سید زادے دی زیارت کر کے ایمان تازہ ہویا بولے سبحان اللہ کوئی لمحے چوڑی حاضری نہیں شاہ قبلہ جلوہ گر نہیں میں چاند اشار ذکر محمد و آل محمد دی بارگاہ پیش کر کے زاشنا اے سوچ کے حاکم سر اپنا اون دے سامنے آپ نواز سٹیا ہے اے سوچ کے حاکم سر اپنا اون دے سامنے آپ نواز سٹیا ہے جد مقصد نوکری کرنا ہے پھر نوکر کی تنخرا کی نئی سون ماشاءاللہ بڑا سونا پریٹ کر تھوڑی جی بیس ایڈ کر دے جد نوکر بیٹھ باوازِ بلاند آقا دی بارگاہ درود پاک دے نذرانہ پیش کر لوں صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ ذرا مل کے پڑھئے صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ کوئی توالت دا ٹائم ہی نہیں ہے میں بلا تمہید بغیر کے سروائی تو ایک واری پھر میں خراج تحسین پیش کروں گا انجمن ملاد کمیٹی نو لیٹنگ بڑا پنڈال بڑے حسین انداز نو سجائے میں حضور دی آمن دے حوالے لے کلام میں خوشبو بھری فضائے سہنا جو آ گیا ہے خوشبو بھری فضائے جھنڈے نہیں تو کوئی گال نہیں ہتھوں لہرا کے کہنا ہے سونا جو آ گیا ہے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے ہونٹا تے مرحب آئے ہونٹا تے مرحب آئے سونا جو آ گیا ہے ہونٹا تے مرحب آئے بولو سونا جو آ گیا ہے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے ہونٹا تے مرحب آئے ہونٹا تے مرحب آئے سونا جو آ گیا ہے سہنا جو آ گیا ہے ہونٹا تے مرحبا ہے سہنا جو آ گیا حضور دی آمد پڑھ رہا ہے تو حضور دی دنیا تے تشریف آوری نہیں ہوئی سی آقا دی دنیا تے آمد نہیں ہوئی سی لوگ اپنے بیٹیاں تے انہا ظلم کر دے سی کہ اپنے بیٹیاں نو زندہ ہی دفنا دے دے سن تو حضور آئے تے کی ہویا ہنجو آم تے ہو کے آتے سیلا بٹل گئے دے دختر کشی دے سارے عذاب ٹل گئے نے عذاب ٹل گئے نے دیاں دے سر ردائے سہنا جو آ گیا ہے دیاں دے سر ردائے جڑا چندہ میری بیٹی دا حیاء سلامت رویو تا بولے گا نا دیاں دے سر ردائے سہنا جو آ گیا ہے ہونٹا ہونٹا تے مرحبا اے سہنا جو آ گیا اے خوشبو بھری فضائے سہنا جو آ گیا اے
सोहना जो आ गया है साइया के कदम से हथ रख के दुआ लेनी पूरी कायनात दे विच बहुत सारे लोग मिलाशी मनाते ने ते कुछ लोग मिलाद नहीं मनाते उन्हें एक मैसेज देना है जो नहीं मनाते केड़ा गलियां वी तू सजा चा बहना वी तू सजा चा मिलाद दी खुशी विच झंडियां ते झंडे ला चा झंडियां ते झंडे ला चा अलामा इमरान साहब उन्हें क्या क्यों लामा मैं क्या इतनी ते कर वफाए सोहना जो आ गया जड़ा वफादार है 5 सेकंड हाथ बुलंद करेगा इतनी ते कर वफाए सोहना जो आ गया है इतनी ते कर वफाए सोहना जो आ गया है होटा सोहना जो आ गया जिन आका दी आमद सुन के लुत्फ है बोले सुभान अल्लाह जिदो